بسم الله الرحمن الرحيم ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرًا ونذيرًا وداعيًا إلى الله بإذنه وسراجًا منيرًا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إلا تنصروه فقد نصره الله
أيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم. ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات بابرکات واسع خاص بے شمار انگنت لا تعداد درود و سلام دیا بادشاہ ہوں امام الانبیاء خطیب الانبیاء کائنات سردار پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے اللہ رحیم و کریم کے دعا ہے اللہ کی حاضری اپنی بارگاہ اندر قبول و مقبول فرما کے میری اور تساں دی نجات دا ذریعہ اور سبب بنائے. بھائیو، دوستو، عزیز ساتھیو، نبی علیہ السلام دی زندگی دے دو سفر بڑے ہی اہم سفر نے. ایک سفر معراج والا اور دوسرا سفر ہجرت والا. معراج والا سفر بھی اپنی مثال آپ ہے. اللہ رب رحمان نے اپنے پیغمبر علیہ السلام کو کئی معجزات دے نال سرفراز فرمایا. سفر والا ہجرت والا سفر بھی اپنی مثال آپ ہے. اللہ رب رحمان نے ہجرت والے سفر دے اندر بھی اپنے پیغمبر علیہ السلام کو کئی معجزات دے نال سرفراز فرمایا ہے، جس کے اندر ایک بہت بڑا معجزہ ہے میرے پیغمبر دا یہ بھی ہے کہ جس وقت کفار مکہ میرے پیغمبر علیہ السلام قتل کرنے واسطے میرے پیغمبر علیہ السلام دے گھر دا انہاں نے گہراؤ کیتا ہے، گھیرا پایا کہ پیغمبر علیہ السلام کو رہن نہیں دینا. اس وقت اے میرے نبی دا بہت بڑا معجزہ ہے کہ تلواراں لے کے سارے کھڑے نے، بڑے بڑے جنگجو تلوار چلان اندر مہر، قبیلے دے بڑے بہادر ہاتھ اندر ننگی تلوار لے کے کھڑے نے کہ اج اسی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو زندہ نہیں رہن دینا تے خالق تے مالک دی رضا تے راضی جائیے، صدقے جائیے. ایک اندر ہی اسی زندہ نہیں رہن دینا. اور خالق کہتا ہے تسی زندہ نہیں رہن دینا، میں تمہیں انا کر کے اپنے نبی نو بچا کے دکھاواں گا. اللہ اکبر. اللہ ادھر اللہ حکم دے اندر سونے نکل جا، مٹھ مٹی دی اسرا انہاں دیاں اکھاں اندر پا دے، سٹ دے.
اللہ ہوئے گا کی؟ فرمایا محبوبہ سکنا تیرا کام ہے، انہوں انا کرنا میں رب دا کام ہے۔ میرے پیغمبر اسلام نے مٹھ مٹی دی بھری اس طرح کر کے سٹی تے قرآن پڑھیا، انہاں دے وچوں دی گزر گئے۔ ابو بکر صدیق نو نال لیا، اے یار بیلی دوویں چل دیاں اللہ اکبر اللہ جبل سور تے پہنچ جاندے نے، غار سور تے پہنچے نا، اللہ اکبر اللہ میرے پیغمبر دا یار، اے میرے پیغمبر دا غم خار، میرے پیغمبر تے اپنا تن من دھن سب کچھ قربان کر دین والا پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے نا دیکھیا کہ میرے پیغمبر اسلام چلتے جا رہے ہیں تے تھک گئے نے اور آپ دے پیر بھی سج گئے نے، تھلوں کینکریاں وج وج کے میرے پیغمبر اسلام دے پیر زخمی ہو گئے نے۔ تے پتہ جے کی کہندا ہے؟ کہندا محبوبہ آؤ تواڈا یار ابو بکر موجود ہے، آپ تھلے بہ جاندے نے، کہندے نے محبوبہ آؤ ابو بکر دے کندیاں تے سوار ہو جاؤ۔ محبوبہ ابو بکر تواڈی سواری بن جاندی ہے۔ سبحان اللہ، محبت ہوئے تے ایسی۔ اے میرے پیغمبر اسلام نو اپنے کندھیاں تے سوار ہو کر لیندے نے۔ اے کون؟ ابو بکر۔ میں صدقے جاواں اور لوگ بڑیاں مثالاں دیندے نے کہ حضرت حسن نو میرے پیغمبر اسلام نے اپنے کندھیاں تے بٹھایا، صحابہ نے دیکھیا تے بول کے کہندے نے واہ صدقے جائیے، اے سواری بھی کمال دیئے، کیسی پیاری اسواری ہے۔ تے میرے محبوب فرماندے نہیں اگر سواری کمال دیئے تے سوار بھی تے کمال دے۔ اے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شان دے اندر اے حدیث بیان کی دی جاندی اور بالکل ٹھیک ہے۔ سواری بھی لاجواب، سوار بھی با کمال۔ اللہ اکبر اللہ، یہ سفر ہجرت دے سفر اندر بھی اللہ دی قسمیں سواری بھی با کمال ہے، سوار بھی لاجواب ہے۔ اللہ اکبر اللہ، ابو بکر تھلے بہ جاندے نے، میرے نبی اندے موڈیاں تے بہ جاندے نے۔ ابو بکر لے کے غار سور تے جبل سور تے پہنچے آنا تے کہندا کیے، کہندا محبوبہ تسی ایتھے رک جاؤ، اندر جا کے میں پہلے غار نو صاف کرنا وان۔ اللہ اکبر اللہ، اے بھی میرے نبی دا معجزہ ہے۔ آ دیکھو کنا پیارا تے کنا قیمتی معجزہ، میرے پیغمبر اسلام رک جاندے نہیں۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ غار دے اندر داخل ہوئے، بات سنوا لیے، نبی پار کھڑے، ابو بکر غار اندر داخل ہو گئے نہیں۔ غار نو جا کے جلے داخل ہون لگے نا، غار دا جڑا دروازہ سی اے سارا جالے دے نال پریا ہویا، ایک درخت بھی ایک درخت ہے تے اے جڑا غار دا دروازہ ہے نا، اے جڑا جالا نا یہ سارا لگے، ہاتھ نال توڑیا تے اندر داخل ہو گئے۔ اندر داخل ہو کے نا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ غار نو صاف کرنی شروع کر دیندے نے تے غار اندر دیکھیا کچھ سوراخاں نے، سوراخ نے۔ اے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ
چادر پھاڑ کے سوراخ بند کرنے شروع کر دیندے نے. سوراخ بند کردیاں دو سوراخ بچ جاندے نے. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دوواں سوراخاں تے اپنے پیراں نوں رکھ دیندے نے. اپنیاں اڈیاں دوواں سوراخاں تے رکھ دتیاں تے ابو بکر فرماندے کی نے کہندے نے محبوبہ اندر داخل ہو جاؤ. میرے نبی اندر داخل ہوندے نے. ادھر میرے پیغمبر اسلام جدو اندر داخل ہوئے نا اللہ اکبر اللہ ابو بکر نے اپنیاں ایسنا کر کے چولی نو پھیلایا ہے. میرے پیغمبر علیہ السلام میرے ابو بکر صدیق دی گود اندر نال سر رکھ دے نے. گود اندر سر رکھ کے میرے نبی لیٹ جاندے نے. اور کنا پیارا منظر ہے. ابو بکر دیاں اکھاں میرے محبوب دے چہرے نو دیکھ دیاں پیاں نے. ادھروں دوسری بات ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اپنے دوویں پیر دو سوراخاں تے رکھے نے. ادھروں میرے نبی آپ دی گود اندر لیٹے ہوئے نے. ادھروں جناب اللہ اکبر اللہ یہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ لیٹے نے. ادھروں عرشاں والا رب نام اس جالے نو حکم اس کونے نو حکم دیندا ہے اوے کونیاں تیرا کام میں جی میں دروازہ پہلے جناب اس جالے دے نال بھریا ہویا سی تو بھی بھر دے. تو دوبارہ پھر اوندا دروازہ غار دا دروازہ ایک کونے دے جالے نال اللہ فرماندے نے اینو بھر دینا. نال اللہ نے حکم دیتا اللہ اکبر اللہ اس غار دے دروازے تے ایک درخت اگا دیتا. اللہ دی ذات نے کبوتراں تے جوڑے نو حکم دیتا انج کرو نا اندے اوتے آلنا بنا لو آنڈے دے دیو تاکہ لوگاں نو پتہ لگے اے جڑا غار ہے بڑا پرانا ہے جڑا درخت ہے نا اے بھی بڑا پرانا ہے. اللہ اکبر اللہ تاکہ لوگاں نو اس غار دا پتہ نہ لگے میرے پیغمبر دے یار دا پتہ نہ چلے. اللہ اکبر اللہ. وقت گزرتا گیا. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ لیٹے ہوئے نے تے اے میرے نبی علیہ السلام ابو بکر دی گود اندر جناب سر مبارک رکھے ہیں تے پھر ہویا کی اندر شاہ صدیق اندر غار دے جاندہ جا شاہ صدیق اندر غار دے جان کے صفائی کھٹاں ڈٹھیاں رڑکا کے پھاڑ پھاڑ چادر کھٹاں وچ پھسا کے کیتی تسلی اپنے دل دلگیر دی جو کو وسیدی ڈٹھی جگاں دے پیر دی. اللہ اکبر اللہ دیاں نے بچی ایک کھڈ یہ ابو بکر صدیق نے ویکھیا بچی ایک کھڈ ہوندے وچ پیر پھسا لیا مار آوازاں سونے تائیں بلا لیا پٹ دے اُتے سرور ٹکا لیا ذات دلمیر دی جو کو وسیدی ڈٹھی جگاں دے پیر دی جو کو وسیدی ڈٹھی. اللہ اکبر اللہ. میرے نبی لیٹ جاندے نے ادھروں ویکھو نہ دشمن اللہ دی قسم میرے نبی دا دشمن میرے نبی دے صحابہ دا دشمن ہر وقت اس خاش وچ تے تنگ وچ ہوندا ہے مینوں کوئی موقع ملے میں انہاں نوں ڈنگ مار لواں. اللہ اکبر اللہ. تے ہویا پھر کی میرے نبی لیٹے ہوئے نے تے اندر کھڈ دے وچ سب جس نے کہر گزاریا سب کھڈ دے
سپ جس نے قہر گواہ گزاریا ڈنگ زریلا ابا بکر نو ماریا عاشق نے کیتی نہیں اے حال پکاریا نیند خراب اسی بدر منیر دی جو گو وسیندی ڈٹھی اللہ اکبر اللہ میرے ابو بکر نو سپ نے ڈنگ ماریا آپ رولا نہیں پاندے میرے ابو بکر رولا نہیں پاندے آپ اپنی درد نو اپنی تکلیف نو برداشت کر دینے تاکہ میرے پیغمبر اسلام دی نیند خراب نہ ہو جائے بات سنوالی ہے ادھر جناب پڑا اپنے نیند نو اپنے جناب آنسوان نو روکیا آخر درد سینہ اللہ اکبر اللہ اندنے وچے وچ ہوئے عاشق وچے وچ ہوئے عاشق صبر کماندا ستے سی ہاتھی نہیں لات ہلاوندا اللہ اکبر اللہ انہوں نے اپنے پیر نو ہلایا نہیں اپنی ہڈی نو ہلایا نہیں کیوں میرے پیغمبر اسلام کو اندر جناب لیٹے ہوئے نہیں انہوں دی نیند اندر خلل نہ پہ جائے بچے وچ ہوئے عاشق صبر کماندا ستے سی ہاتھی نہیں لت ہلاوندا اچانک رسول رب سیس اٹھاوندا چہرے تے ڈگی چھٹ اکھاں دے نیر دی جو گو سندی ڈٹھی جگاں دے پیر دی آخر کار اکھاں دے وچوں آنسو ڈگیا میرے پیغمبر علیہ السلام دے چہرے مبارک دے اللہ دے پیغمبر علیہ السلام جاگ پیندے نے فرماندے نے میرے یار ابو بکر گل کی ہے رونا کیوں پہ ہے تیریاں سسکیاں کیوں ہور جاری نہیں اللہ اکبر اللہ میرے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے نام جدوں یہ پا آنسو ڈگے میرے نبی پوچھے تے پھر ہویا کی سن لا اندنے ہویا کی تینوں رب دے حبیب نے ہویا کی کیا تینوں رب دے حبیب نے پیر نو سپ لڑیا کیا نجیب نے پیر نو پکڑ تھک لایا طبیب نے ہویا آرام رہی یاد نہ پیڑ دی جو گو وسندی ڈٹھی اللہ اکبر اللہ میرے ابو بکر فرماتے نے محبوبہ اس طرح کر کے پیر پر ہٹایا کہندا سونے آن ڈنگ مار گیا کالا نانگ اللہ دے نبی جی سپ نے ڈنگ مارے ہیں میرے محبوب علیہ السلام فرماتے نے ابو بکر اپنے پیر نو میرے حل کرنا ایڑی میرے نبی دی حل کی تھی میرے نبی نے اپنا دعا مبارک نہ تھک مبارک ابو بکر صدیق دی ایڑی تے لایا ابو بکر نو ایویں معلوم ہویا جیویں سپ لڑے آئی کوئی نہیں جیویں سپ لڑے آئی کوئی نہیں درد ہے ہی کوئی نہیں اللہ اکبر اللہ اے خالق تے کرم صدقے جائیے او مالک تے صدقے جائیے نا درداں ختم ہو جاندیاں نے اللہ دے نبی آرام کر رہے نے ادھر اللہ حکم دیندے نے جالے نو بون جناب جالا بھی جن بون دیتا گیا درخت بھی کھڑا ہو گیا اللہ اکبر اللہ وہ خالق انہوں پتہ ہے میں اپنے بندیاں نو کیویں بچانا ہے انہوں پتہ نبی دیاں رکھوالیاں کیویں کرنیاں نے انہوں پتہ دشمنوں دیاں کا دو جل کیویں کرنا ہے آندے اللہ بچاون دا ڈنگ بنایا ہے غار تے بوئے اگے اکر جھاڑ اگایا ہے کبوتراں دے جوڑے نو حکم سنایا ہے ال نہ بناؤ خاطر میرے بشیر دی اللہ اکبر اللہ تے مکڑی نو حکم دیتا بونا دے جالا تو تین دن تائیں میرے نبی دا
वसलाम ना गार दे अंदर तशरीफ फरमाने ते इधरों जेड़े मक्के वाले मेरे पैगंबर दा पारा खड़े पारा दे रहे सन कि अल्लाह दे नबी नू खत्म कर देना है। अल्लाह अकबर 100 बंदा, एक दो नहीं 100 बंदा खड़ा मेरे पैगंबर नू मारन वास्ते सल्लल्लाहु अलैहि वसल्लम दे घर नू घेरा पा के खड़े ने ते मेरे नबी लंघ गए ते एक ना बंदा मेरे पैगंबर अलैहि सलाम ने देखा कि गए चले ने अगे वधिया इन्हां नू कहंदा मक्के वाले ते किवें खड़े जे ओए हाथ अंदर तलवारां पकड़ के नियां विचों बाहर कढ के ओए मेरे पैगंबर ते घर दा घेरा पा के खड़े जे वजह की वो कहन लगा अबू जहल कहन लगा अज मुहम्मद नू खत्म कर देना छड़ना नहीं। वो बोल के कहन लगा बदनसीबो जिन्नू कत्ल करना चाहते हो तुहाडे सिरां उत्ते मिट्टी पा के अखां विच घट्टा पा के तुहाडे विचों दी गुजर गया है वो तो चला गया। इस तरह करके नजर मारी ना मेरे महबूब ने पहले ही कहा सी अली अज मुहम्मद दी चार पाई ते मुहम्मद दे बिस्तरे ते अज अली सोएगा। अली तू सोना है मुहम्मद दी चादर लैके सोना है सल्लल्लाहु अलैहि वसल्लम। इन्हां ने इस तरह नजर मारी चार पाई ते कोई लेटे है ये बोल के कहन लगे आ जड़ा कहने वाला सानू कह रहा झूठ बोलदा है। अल्लाह दे नबी ते लेटे होए ने उठन का इंतजार कर रहे ने ते जदों उठे ते वेख्या प्यारे अली रज़ी अल्लाह तआला अन्हु हैरान रह गए ते आंदे ने अली दस तेरा नबी किधर गया। प्यारे अली फरमाते ने पहरेदार तुसी सी पुछदे मेरे कोलों तलवारां पकड़ के दरवाजे ते तुसी खड़े हो मेरे पैगंबर दे जनाब मकान दा घेरा पा के तुसी खड़े हो पुछदे मेरे कोलों के अली तेरा नबी किथे आ। अल्लाह अकबर अल्लाह। इन्हां ने हज़रत अली रज़ी अल्लाह तआला अन्हु इन्हां नू धमकाया इन्हां नू डराया लेकिन प्यारे अली रज़ी अल्लाह तआला अन्हु इक्को ही बात करदे ने पहरेदार तुसी ओ पुछदे मेरे इन्हां ने जनाब उथों जल्दी जल्दी निकले सीधे प्यारे अबू बकर सदीक दे घर अंदर। इन्हां नू पता सी कि पैगंबर इस्लाम अबू बकर दे घर तिकन जाणगे। अल्लाह अकबर अल्लाह। इन्हां नू पता सी इन्हां दी मुहब्बत ऐसी है इन्हां दा प्यार ऐसा है नबी अबू बकर तो बगैर नहीं रहेगा अबू बकर नबी तो बगैर नहीं रहेगा। ये चलते अबू बकर सदीक दे दरवाजे ते पहुंचे ना जदों अबू बकर सदीक दे दरवाजे ते पहुंचे ना दरवाजे ते दस्तक दी अंदरों मेरे अबू बकर सदीक दी बेटी अस्मा बाहर निकलदियां ने पूछदा अबू जहल बेईमान बोल के पूछदा है आंदा दस तेरा बाप अबू बकर किथे आ। फरमान लगे ते मैंने भी कोई पता नहीं। इस बेईमान ने ना चांड मारी हज़रत अस्मा बिनते अबी बकर रज़ी अल्लाह तआला अन्हु दे चेहरे दे उत्ते आप दी एक कानी दी बाली थले निकली इन्नी खिंच के चपेट मारी लेकिन ये अल्लाह वाले सन और जेड़ा रब कोलों डरदा होए उन्होंने बंदियां दे डर की जरूरत नहीं और जो रब कोलों डरदा होए उनके दिल दे विचों बंदे का खौफ खत्म हो जाया करता है। अल्लाह अकबर अल्लाह। खैर बुरा भला किया ते तुर पे आदे पता करो मुहम्मद गया कि तेरे सल्लल्लाहु ते जल्दी जल्दी ने खोजी लियाओ खोज कड्डो कि मुहम्मद सल्लम गए किधर ने अबू बकर सदीक दोवें यार ने गए किधर ने। अल्लाह अकबर अल्लाह। इन्हां ने खोजी बुलाया ते जदों खोजी बुलाया ते फिर कहते की ने आंदे ने पकड़ लिया खोज आखन पिछे ही जावांगे। ए बेईमान दुश्मन किड्डे पैड़े मेरे नबी दे किड्डे वड्डे दुश्मन। इन्हां नूं ये भी पता है कि जेड़ा रब
محمد صلی اللہ علیہ وسلم نو ساڑیاں تلواراں وچوں کڈ سکدا ہے، وہ اگے بھی رکھوالیاں کر سکدا ہے، لیکن اس سے باوجود ایڈے بڑے دشمن، ایڈے بیڑے میرے نبی دے دشمن اے پیچھے جاندے نے، آندے کی نے آندے نے پکڑ لیا کھوج آکن پیچھے ہی جاواں گے، پہنچے گا جتھے او تو پھڑ کے لے آواں گے، دوواں نو جنگل وچ ذبح کراواں گے، بتاں دیاں قسماں کھاندے قوم شریر دی، اے بے ایمان کہندے نے اللہ دی قسمیں مینوں عزا دی قسمیں محمد نو چھڑنا نہیں، اینو ختم کر دیواں گے۔ اللہ اکبر اللہ، اے تر پیندے نے چلدیاں نہ لبدیاں آخر کار غار دے دروازے تے پہنچ گئے جتے میرے پیغمبر اسلام تشریف فرمانے، ابو بکر بھی غار اندر نے، میرے نبی بھی غار اندر نے، اے چلدیاں نہ غار تکن پہنچے نا، اس طرح ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیاں جدوں نظراں پئیاں انہاں دے پیراں تے، بول کے کہندے نے محبوبا دشمن دروازے تے آ گیا، اللہ خیر ہی کرے۔ میرے نبی فرماندے نے اوے ابو بکر تیرا اونا دوواں بندیاں دے متعلق کی خیال ہے جنہاں دے نال تیسرا رب ہے، اے گل ذہن وچ بہ جائے معاملہ سیدھا ہو جائے، پریشانی آ جائے، مصیبت آ جائے، کسی قسم کی تکلیف آ جائے، بیماری آ جائے، گھبرایا نہ کرو، ذہن وچ بات رکھا کرو کہ میرا رب میری رکھوالیاں کرنے والا ہے۔ اللہ دی قسم عقیدہ توحید والا بن گیا، موحدہ والا بن گیا تے بیڑا پار ہو جائے گا۔ تے جدو اسی رب دے دروازے تو ہٹ گئے، ذہن وچ بات آ گئی فلانا بچائے گا تے پھر کوئی حال نہیں، بندہ بچ نہیں سکتا۔ تے میرے محبوب دا عقیدہ فرمایا ابو بکر تیرا اونا دو بندیاں دے متعلق کی خیال ہے جنہاں دا تیسرا رب ہے؟ اللہ اکبر اللہ، یہ اس طرح کر کے ویکھدے نے، ایک بندہ کہندا یار غار ہے نا جڑے ایندے والے ویکھو، ایندے اندر جا کے ویکھو، تے دوسرا بد نصیب بول کے کہن لگا اور ویندا نہیں پیا، غار دا جڑا دروازہ ہے وہ تو سارا جالے دے نال بھریا ہوا ہے، کیویں جائے گا تے کون داخل ہو سکتا؟ اگر کوئی داخل ہویا ہوندا تے دروازہ اس طرح نہیں سی ہونا، آ درخت میں کنا پرانا ہے، اتے کبوتر انہیں آنڈے دے چھٹے نے، تسی کیویں مانتے ہوئے اس غار کے اندر جان والا داخل ہوئے ہیں؟ اللہ اکبر اللہ، جبکہ ساری باتاں ابو بکر صدیق اپنے کناں نال سن رہے ہیں۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر اسلام دا صحابی حضرت عبداللہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے، اے شام ہوتی نا، اے خبراں لیا کے سارے دن دیا خبراں لیا کے شام نو غار وچ آ جاندا، سارے دن دیا خبراں لیا کے میرے پیغمبر اسلام نو دے دیندے۔ تے عامر بن فہیرہ جو کہ ابو بکر صدیق دا غلام سی، اے شام ہوتی نا بکریاں سارا دن باہر چراندا، شام ہوتی بکریاں لیا کے غار دے دروازے کھڑا ہو جاندا، میرے پیغمبر اسلام نے دودھ پہلانا۔ اللہ اکبر اللہ، انہوں نے پوری کوشش کی تھی میرے پیغمبر اسلام نو پھڑن دی، میرے پیغمبر نو مارن دی، غار دے دروازے دے کھڑے نے، محمد نو چھڑنا نہیں، پر انہوں نے یہ نہیں پتا مارن والے نالو بچان والا ڈاڈا ہے۔ اللہ اکبر اللہ، آخر کار پھر ہویا کہ بول کے کہنے لگے یار لبیا تے نہیں، چلو واپس چلیے، تے واپس آ کے اعلان کیتا، اعلان پتہ کی کر دینے، آندے نے جڑا بندہ محمد صلی اللہ علیہ وسلم نو تے ابو بکر صدیق نو دوواں نو یا ایک نو زندہ حالت اندر یا مردہ حالت اندر پکڑ کے لے آوے گا، ہر ایک دے بدلے اندر انہوں 100 انعام دیتا جائے گا۔ ان
انہوں نے 100 اٹھ انعام دا اللہ اکبر اللہ اعلان کر دیتا ہے. ادھر لوگوں نے لبنا شروع کر دیتا اپنے 100 اٹھ دے لالچ وچ. کوئی کسے طرف جا رہے ہیں, کوئی کسے طرف جا رہے ہیں, کوئی کسے طرف جا رہے ہیں. ادھر میرے پیغمبر علیہ السلام دے صحابی ابو بکر نے نام عبداللہ بن عریقت لیسی دے نال پہلے ہی طے کیتا سی جڑا راستیاں نوں جاندا سی. اللہ اکبر اللہ فلانے وقت تے فلانے ٹائم تے فلانی جگہ تے 2 سواریاں لے کے اٹھنیاں لے کے آ جانے. اللہ اکبر اللہ. یہ عبداللہ بن عریقت لیسی میرے پیغمبر تے ابو بکر صدیق دے دتے ٹائم دے مطابق نام تیسرے دن غار دے دروازے کے صبح دے ٹائم آ جاندا ہے. اللہ اکبر اللہ. یہ عامر بن فہیرہ بھی نالے میرے پیغمبر اسلام یہ چھوٹا جہا قافلہ لے کے غار دے وچوں میرے نبی نکلدے نے. جدوں میرے پیغمبر علیہ السلام نے غار دے وچوں نکلے نا کیسا منظر کھچن والے نے کھچیا. آندے نے ادھی راتی سونے غار نو چھوڑیا کونے والا جالا نال ہاتھ دے توڑیا. کبوتران حکم دیتا اگے اڈ جا جوڑیا. حرم وچ حمد کرو رب قدیر دی جو کو سندی ڈٹی جگاں دے پیر دی. نال میرے محبوب فرماندے کی نے آندے اللہ وداوے تانوں دعا فرمائیے نوکری شابش تساں سونی ادائیے ساڈی تہاڈی تو ہوندی جدائیے رکھے خوش تانوں ذات قدیر دی. اللہ اکبر اللہ. یہ جدوں نکلن لگدے نے واہ اللہ تیریاں سب قدرتاں تو صدقے تے قربان جائیے. اس وقت اللہ نے انہاں جانوراں بھی تے زبان دتی ہوئے گی. یہ بھی تے کہندے ہون گے اللہ دے نال گلاں کردے ہون گے. یہ بھی زبان حال دے نال عرضاں سناندے ہون گے. کس طریقے دیاں آندے نے حال زبان ہوئی انہاں عرضاں سنائیاں نے کرو معاف جے کر ہویاں خطائیاں نے. اللہ اکبر اللہ. سرور دو عالم ساتوں خدمتاں کرائیاں نے قسمت اساڈی کئی فلکاں نوں چیر دی جو کو وسیندے ڈٹھی جگاں دے پیر دی. تے اگلے الفاظ سے صدقی غور کر آندے نے صدقے میں جاواں بڑیاں حکمتاں والیا کسے محل کسے قلعہ بنا لیا. تو غار دے قلعے جالے دے قلعے اندر نبی بچا لیا. سمجھ نہ آوے ہرگز تیری تدبیر دی جو کو سندی ڈٹھی جگاں دے پیر دی. میرے پیغمبر اسلام یہ چھوٹا جہا قافلہ لے کے نکل پیندے نے. یہ چلتے جا رہے ہیں چلتے جا رہے ہیں. ادھروں جناب لبن والے بھی پیچھے نے میرے پیغمبر نو ڈھونڈن والے بھی پیچھے نے. میرے پیغمبر اسلام دا انعام رکھی جیا ہے. ہر بندے دا 100 اٹھ دا انعام رکھیا گیا ہے. یہ پیچھے آن والے بھی پیچھے نے نا. میرے نبی چلتے ہیں سیل کنارے تے چلتے ہیں سمندر دے کنارے تے چلتے ہیں نا. ایک قبیلے دے کولوں میرے نبی دا گزر ہوندا ہے. وہ قبیلے دے اندر لوگ بیٹھے ہوئے نے. ایک بی بی جا کے باتاں کر دیے آندی ہے. یہ سیل سمندر دے کنارے میں کچھ لوگاں چلتے ہویاں ویکھ کے آئیاں. ایویں معلوم ہوندا ہے کہ یہ وہ کوئی بندہ ہے جندہ مکے والیاں نے ہر ایک دا 100 اٹھ بطور انعام تے رکھیا ہے. ایویں معلوم ہوتا ہے کہ اللہ دے پیغمبر ہی جے. ابو بکر صدیق دے اوندا یار پیغمبر ہے. اللہ اکبر اللہ. انہاں دے وچ نا
جڑے سارے بیٹھے نے، ایک بندہ وہ بات بول کے کہنے لگا، آدھا ہے میں تو شک پہ ہے فلانا بندہ ادھر ہو گیا ہے، فلانا بندہ ادھر ہو گیا ہے۔ تے کیوں بات گئی؟ اس واسطے شک اینوں پہ گیا، شک اینوں پہ گیا کہ وہ کوئی بندے نے جنہ دا انعام مکے والیاں نے رکھے ہے۔ شک پہ گیا، انکار اس واسطے کیتا کہ انہاں دے پیچھے کوئی اور نہ لگ جائے، میں خود جاواں جا کے انہاں نو پکڑ کے مکے والیاں دے سپرد کراں، انہاں کولوں ہر ایک دے بدلے 100 اٹھ انعام لواں۔ اللہ اکبر اللہ۔ آخر کار کچھ دیر بیٹھے اٹھتا ہے، اپنے گھر جاتا ہے، اپنی لونڈی نو کہندا ہے میرا گھوڑا لے کے فلانے پہاڑ دے پیچھے دی لے کے کھڑی ہو جا، میں آ رہا ہوں۔ ایک گھروں تلوار پھڑتا ہے، نیزہ پھڑتا ہے، ٹر پہنتا ہے۔ اللہ اکبر اللہ۔ تے چلدیاں جتھے لونڈی نو کیا سی اوتھے پہنچیا، سواری تے سوار ہویا، تر پیا۔ یہ چلدیاں میرے نبی تے پیچھے، جدو میرے نبی دے کول پہنچیا، نزدیک پہنچیا، میرے نبی سیدھا دیکھ رہے نہیں، پیچھے ابو بکر ہے، اگے میرے نبی نے، پیچھے ابو بکر ہے، اگے میرے نبی نے، اکے سواری تے سوار نہیں۔ تے کیوں منظر کیوں آیا؟ ابو بکر صدیق دی داڑھی سفید سی، عمر زیادہ سی، میرے پیغمبر علیہ السلام دی عمر تھوڑی سی، وال بھی تھوڑے جناب سفید سن۔ تے پوچھن والا پوچھدا ابو بکر صدیق نو، آج جڑا تیرے اگے بیٹھا کون ہے؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہوں جواب دے کی کہندے؟ آندے میرا رہبر ہے، میری رہنمائی کر رہا ہے۔ وہ سمجھ دے کہ ابو بکر نو راستے دا پتہ نہیں، اے راستہ دس رہا ہے۔ ابو بکر مراد لیندے سن، میں جنت دا راستہ دس رہا ہے، میں ہدایت دا راستہ دس رہا ہے، میری رہنمائیاں سیدھے راستے دی طرف کردا ہے۔ اللہ اکبر اللہ۔ چلدیاں نا اے پھر جناب ابو بکر دیاں نظراں پیاں، گھوڑے تے سوار ایک بندہ آ رہا ہے، میرے نبی نو کہن لگا، اللہ دے نبی جی اللہ خیر کرے، دشمن آ رہا ساڈے تے حملہ کرنا چاہتا ہے، ساڈے نزدیک پہنچ گیا ہے۔ میرے محبوب نے دعاواں کیتیاں، وہ اپنے گھوڑے تو زمین تے تھلے ڈگ پیندا ہے۔ پھر کہندا سونیا امان دے دیا، دوبارہ حملہ نہیں کراں گا۔ میرے پیغمبر نے عامر بن فہیرہ نو کیا انہوں امان لے کے دے دیں۔ اللہ اکبر، امان لے کے دیتی تے راستے کھو گیا۔ اور جیڑا بندہ آندا ہے میرے نبی دی تلاش اندر، اے انہوں کہندا اس راستے تو میں ہون آیا، اس راستے تے کوئی بندہ نہیں۔ اللہ اکبر اللہ۔ وہ واپس چلا جاتا ہے، آخر کار چلدیاں چھوٹا جہا قافلہ، چلدیاں راستے اندر بھوک لگ دی ہے، پیاس لگ دی ہے۔ انہاں دا گزر ایک قبیلے دے کول ہویا، ایک ایسے خیمے دے کول ہویا جندے وچ ایک بڈھی جی بی بی بیٹھی ہے، بڈھی جی اماں بیٹھی ہے۔ اللہ اکبر اللہ۔ اندے گھر دے حالات بھی بڑے جناب نازک جانے۔ میرے ابو بکر فرماتے نے محبوبہ اجازت ہوئے تے بی بی کو کچھ کھان واسطے پوچھ لئیے۔ اے بی بی ویسے ہی بڑی مہمان نواز، اندیاں تمہاں پہلے ہی بڑیاں نے۔ اے بی بی آن جان والے اندیاں مہمان نوازیاں کر دیئے، جڑا دروازے تے آ جاندا ہے انہوں خالی جان نہیں دے دی، اندیاں مہمان نوازیاں کر دیئے۔ اللہ اکبر اللہ۔ کہندا سونیا اگر اجازت دے وہ نا اسی اس بی بی کو کچھ کھان واسطے لے لئیے، خرید لئیے، مول لے لئیے۔ میرے نبی فرماتے نے پتہ کر لو
حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اگے اندر اگے جاندے نے کہندے نے بی بی اما کوئی چیز کھان واسطے ہے تے چھڈ اسی مہمان دور دراز دے سفر تے جانا ہے اللہ اکبر اللہ اے بی بی میرے ابو بکر دے چہرے نو ویکھ دی ہے کدی میرے محبوب دے چہرے نو ویکھ دی ہے جڑا چھوٹا جے قافلہ ہے ہر ایک دے چہرے نو تک دی ہے بار بار میرے نبی دے چہرے نو تک دی ہے اللہ دی قسم تکیاں تے تک دی رہ گئی کدی اپنے گھر ویکھ دی ہے کدی میرے نبی دے چہرے نو ویکھ دی ہے کہندی ہے میں ایسے مہماناں تے جان بھی قربان کر دیواں ایسے مہماناں تے اپنا تن من دن بھی قربان کر دیواں پر اللہ اکبر اللہ اج میرے گھر دے اندر کوئی چیز کھان پین واسطے کوئی نہیں نہ کوئی چیز کھان واسطے نہ پین واسطے اللہ اکبر اللہ اللہ دے ابو بکر صدیق فرماندے نے اماں کوئی چیز ہے تے سانو دے دے ماں فرماندی ہے میں صدقے جاواں اے کچھ مہماناں تے میرے آن والے مہمانوں میرے گھر اندر کوئی چیز نہیں اللہ دے نبی دیاں نظراں پئیاں ایک سکی جی بکری لسی جی بکری کمزور جی بکری اس طرح کر کے الگ تھلگ بدنی ہوئی ہے میرے نبی فرماندے نے اوے میرے یار ابو بکر اس بی بی نو کہو اور جڑی بکری ہے نا اگر بوندا دودھ چون دیاں اجازتاں دے دے تے اسی چو لئیے بی بی اما نے جدو باتاں سنیاں اس بڈھی اما نے جدو باتاں سنیاں نا میرے نبی تے قربان ہو جاندی ہے کہندی ہے ایسی سونی شکل والا ایسے حسین و جمیل چہرے والا ایڈا خوبصورت بندہ میرا تن من دن قربان کرن تے جی کردا ہے پر اللہ دے بندیاں او بیمار بکری ہے کمزور بکری ہے جڑیاں صحیح بکریاں نے دودھ والیاں بکریاں نے میرا خامد انہاں نوں چراون لے کے گیا ہے ایک لسی سی چل نہیں سی سکدی تر نہیں سی سکدی اس واسطے گھر اندر ٹھل گیا ہے گھر اندر بن گیا ہے اللہ اکبر اللہ میرے نبی فرماتے ہیں بی بی اجازت دے دے جو محمد لوے گا صلی اللہ علیہ وسلم یہ بی بی نے جدو اشار دیکھیا بول کے کہتی ہے میں صدقے تے قربان جاؤ اپنا شوق پورا کر لو وہ بکری کھڑی ہے میں چون دی اجازت دے دینیاں اللہ دے نبی فرماتے ہیں کوئی برتن بھی دے دے اے بی بی جانتی ہے کہ چھوٹا لیا برتن لے کے آ جانتی ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام تھلے بہ جاندے نے بکری دے تھنا نو ہاتھ لاندے نے کہندے نے بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ پڑھیا میرے نبی تھلے بہ جاندے نے تے اللہ دی قسم جدو تھنا نو ہاتھ لگیا او ہوئی بکری جڑی کئی سالاں تو دودھ نہیں سی دیندی جڑی لسی تے کمزور ہڈیاں دا ڈانچا بن چکی سی کئی سالاں تو دودھ ہوندے تھنا اندر ہے ہی نہیں سی میرے پیغمبر دے ہاتھ لگے او بکری دودھ ہو جاندی ہے ایویں تے نہیں آکھیا بابے سنسار نے اندر لسی جی بڈھی بکری ڈٹی رسول نے چون اجازت منگی نبی مقبول نے مائی نے کیا جڑیاں بکریاں سول نے وہ بہر نے گئیاں اے نہیں قابل او شیر دی جو کو بسندی ڈٹی تے میرے نبی فرماندے نے اگے آنکھیں تے جو لئیے سرکار فرماندی جاواں قربان چولو مائی سنان دی سونے دی ذات ہاتھ تھنا نولان دی بکری بھی نیر وانگو دودھ الیر دی اللہ اکبر اللہ میرے نبی نے ہاتھ لائے وہ بکری دودھ ہو جاندی
دیے وہ جڑا برتن چھوٹی جی کولی لے کے آئی سی پر گیا اللہ دے نبی فرماتے نے ابو بکر تو پی ابو بکر پیتا اللہ دے نبی فرماتے ہیں عبداللہ تو پی عبداللہ نے پیتا عمر تو پی عمر نے پیتا میرے نبی فرماتے نے بی بی نے بھی دے ہونا بی بی بھی پیتا میرے نبی خود پیتا اللہ اکبر اللہ یہ تھی بس نہیں اللہ دے پیغمبر فرماتے نے بی بی کوئی برتن کا اندر ہو لیا وہ برتن لے کے آدھی ہے میرے نبی چوندے نے دودھ نال بھر جاتا ہے بی بی ہور لیا دا برتن دودھ نال بھر گیا حتیٰ کہ بی بی دے گھر دے جننے برتن سن سارے دودھ ہو جاندے نے سارے دودھ نال بھر جاندے نے میرے پیغمبر دی رحمتاں والے ہاتھ لگے نے نا میرے پیغمبر دے برکتاں والے ہاتھ لگے نے نا کیڑے ہاتھ اے میرے نبی دے ہاتھ بدت دے مقام تے اٹھنا اللہ 313,000 تے فتح یاب کر دے وے او لوگوں کیڑے ہاتھ اے ہاتھ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ظالماں دے متعلق اٹھنا اللہ انہاں نوں نیست و نابود کر دے وے اے کوئی ہاتھ میرے پیغمبر دے طیب والے آواز سے اٹھنا تے میرے نبی اعلان کر دینے اللہ دے سامنے اظہار کر دینے اللہم اہد قومی فإنہم لا یعلمون وہ میرے نبی دے خون دے پیاسے میری نبی دے جان دے دشمن میرے پیغمبر دے پتنا دیاں بادشاہ کرنے والے میرے پیغمبر لو لہان کرنے والے بلکہ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا نے ایک موقع تے میرے نبی کو سوال کر لیا فرمایا محبوبہ اپنی زندگی دا کوئی ایسا انوکھا واقعہ سناؤنا جتے تو انو بہت زیادہ تکلیفاں دیتیاں گئیاں جتے تو انو بہت زیادہ تنگ کیتا گیا ہوئے میرے نبی نے اکھاں پارائیاں اکھاں ڈولائیاں اللہ دے نبی فرما دے اللہ اکبر اللہ ہاں ایسا کیڑا مقام یاد کروا دیتا ہی ایسا جدو تیب دی بس اندر گیا سانا انہا تیب والیاں نے انہیں بڑے مارے تیب والیاں نے انہیں تکلیفاں دیتیاں میرا جسم لو لہان ہو جاندہ ہے میرا جسم خون خون ہو جاندہ ہے میں کئی مرتبہ ڈیگنا ہاں میں نے اٹھا لیندے نے کئی مرتبہ ڈیگنا ہاں میں نے اٹھا لیندے نے تو پھر پتھر مار دینے اللہ اکبر اللہ انہیں ظلم و ستم میرے نبی تے کرنے والے پر اللہ دی قسم میرے نبی تے نبوت والے ہاتھ اٹھے تے آندے کی لئے اللہم اہد قومی فإنہم لا یعلمون اللہ انہوں میرے مرتبہ دا نہیں پتا اللہ انہوں میرے مقام دا نہیں پتا اللہ انہوں میری عزت دا نہیں پتا اللہ اکبر اللہ اللہ انہوں عذاب نہ کری اللہ انہوں پریشانی اندر مبتلا نہ کری اللہ انہوں ہدایت عطا کر چھڑی اللہ اکبر اللہ ایک ہو جائے قیمتی ہاتھ میرے نبی دے بکری دے تھنا نو لگ دینے ایک دو دن بکری نے دودھ نہیں دیتا اللہ اکبر اللہ اندنے راج راج دودھ پیتا رب دے یاران نے معبدیاں سبھی مشکلان پر آیان نے سرور نے یسر وال کریاں دہائیان نے پیندہ دراٹا نظر پیندے پیر دی جوگ بسے دی ڈٹھی جٹکان دے پیر دی میرے نبی سارا کچھ جناب اندے مائی دے برتن پر کے نام میرے نبی روانہ ہو جاندے نے بات سنوا لیے میرے نبی روانہ ہوندے نے بی بی میرے نبی دا راہ تک دی رہن دیئے معبد میرے نبی دا راہ تک دی رہن دیئے میرے نبی چلتے جا رہے ہیں دیکھ دی جا رہی ہے جتوں دکھنے دیاں نظران جاندیاں نے اندیاں نظران میرے پیغمبر دے پئیاں نے آخر شام ہوندی ہے نا اندہ خامد ابو معبد جدو گھر آیا انہیں دیکھے حقیق بکریاں لے کے میں گیا ساں کارن
اندر جن دودھ دے برتن نے سارے بھرے ہوئے نے بول کے کہنے لگا نی بی معبد گل کی ہے میں خیمے اندر داخل ہویا خیمے اندر خوشبوئیں قسمہ دیا آ رہی نے اللہ اکبر اللہ جس برتن نوں دیکھنا دودھ بکریاں لے کے میں گیا سا یہ دودھ کتھوں لے کے آئی ہیں وہ بی بی معبد اپنے خامد بول کے کہندی کی ہے شام جا ہوئی مال چار کریاں معبد دا خامد حیران ہو جاندہ آئی خوشبو بیوی تائیں فرماندہ باش نہ آوے یہ تو عطر عبیر دی جو گو سندی ڈٹی اندہ ہوندہ معلوم مرد کامل کوئی آیا خوشبوئیں دی مہک لے کے کہندا ہے اللہ اکبر اللہ یہ نہیں معلوم ہویا اج کوئی ساڈے گھر دے اندر کوئی عظیمت دی آئی ہے یہ نہیں معلوم ہویا ساڈے گھر دے اندر کسے قسمت والے نے پیر پایا تے بول کے کہندا کی ہے ہوندا معلوم مرد کامل کوئی آیا ہے رونق تے برکت ساڈا ڈیرا سوایا ہے مائی نے دندا سارا حال سنایا ہے لگ گئی اسواری ایتھوں جگاں دے پیر دی جو گو سندی ڈٹی جگاں دے پیر دی وہ ابو معبد بول کے کہندا ہے نی معبد تے وہ کوئی بندہ ہے یہ تے وہ کوئی پیغمبر ہے جن دی خاطر میں ساری زندگی راہ سے اندر گزار دیتی کہ نبی نے تو گزرنا ہے اللہ اکبر اللہ میں ان دے استقبال واسطے ساری زندگی گزار دیتی ہے راہ سے اندر گزار دیتی ہے تے چلو نا محمد دا کلمہ پڑھیے جاندا جا کے میرے نبی دا مرید بن جاندا ہے اللہ اکبر اللہ یہ اللہ حفاظت کرنے والا انہاں نے مارن دیاں کوششاں کیتیاں اللہ نے میرے نبی نو حصہ دتیاں اس واسطے اللہ آسمان والا رب اپنے قرآن اندر فرماندا ہے اللہ فرماتے نے لا الہ تنصروا فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا فانزل اللہ السکینۃ علیہ وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم وہ غالب حکمت والا ہے جنوں چاہے بچا دے وے جنوں چاہے حصہ دے دے وے جنوں چاہے ذلیل و رسوا کر دے وے اللہ فرماتے نے سارے مارن والے سن میں کلا ہی بچانے والا سا اے میرے نبی دا سفر ہے ہجرت دا سفر معراج دا سفر بھی اپنی مثال آپ ہجرت دا سفر بھی اپنی مثال آپ اور پھر اس سفر دے اندر میرے پیغمبر جدوں مدینے پہنچے مدینے والے نے کس طریقے میرے نبی دے آندیاں خوشیاں منائیاں انشاءاللہ اگلے جمعے بیان کریں گے اللہ کے دعا ہے اللہ مینوں بھی اور تسانوں بھی زندہ رکھے تے پیغمبر دی سنت تے عمل کرتے عمل زندگی گزارنے والا بنا کے زندہ فرمائے موت آئے تے اس حالت اندر کہ سازی پیغمبر اسلام دے محبت ہوئے ساڑھے دل اندر نبی دی اطاعت اور فرما برداری ہوئے اللہ کی دعا ہے جو سنے جو سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے